بسم اللہ الرحمن الرحیم۔ سجنو تے مترو، اج دی دنیا ٹیکنالوجی وچ وادھے پاروں بہت تیزی نال اگانہہ ودھ رہی اے۔ کمپیوٹر راہیں مشینی سہولتاں ودھ رہیاں نیں، جد کہ ہتھیں کم کرن والے کامیاں دا کم گھٹ ہو رہیا اے۔ سبھے شعبیاں وچ کامے تیزی نال ویہلے ہوندے جا رہے نیں تے اوہناں دی تھاں کمپیوٹر، مشیناں تے روبوٹ اگے آؤندے جا رہے نیں۔ تیز رفتاری دے اس دور وچ سبھے قوماں انجینئرنگ، سائنس تے ٹیکنالوجی دے شعبیاں اتے اچیچی توجہ دے رہیاں نیں۔ ساڈے نصیب ماڑے نہیں تے نہ ہی سوہنے رب نے سانوں کسے شے دی تھوڑ دتی اے۔ ایہہ یقیناً ساڈی اپنی غفلت تے آلکس اے، جیہدے پاروں اسیں قدرت ولوں عطا کیتے گئے وڈے وڈے خزانیاں توں وی کوئی فائدہ نہیں چک پا رہے۔ متر پیاریو، دوجے کئی دیساں نے ساڈی دھرتی وچ لکے ایہہ خزانے نہ صرف لبھے، بلکہ اوہناں نوں کڈھن لئی مدد دین دے بہانے بہت حصہ آپ وی لے گئے۔ تیل، گیس تے قیمتی پتھراں دے معاملے وچ وی ساڈے نال اپنیاں پرایاں سبھاں نے دھرو ہی کیتا۔ حالانکہ جیکر اسیں پورے دھیان نال آپے کم کردے تے صرف بلوچستان وچوں ہی درست طریقے نال تیل کڈھ لیندے، تاں اسیں گوانڈھی دیس ایران نالوں بہت زیادہ تیل کڈھ سکدے ساں۔ متر پیاریو، اس حوالے نال سب توں پہلاں پاکستان دے پہلے صدر سکندر مرزا نے ایرانی ہون دے ناطے بلوچستان وچوں تیل نہ کڈھن دا فیصلہ کر کے ایران نوں فائدہ پہنچایا۔ فیر پہلے فوجی راج وچ فیلڈ مارشل ایوب خان نے RCD، Regional Cooperation for Development، علاقائی تعاون برائے ترقی معاہدہ کیتا، جیہدے وچ پاکستان، ایران تے ترکی شامل سن۔ اودوں ایرانی سرکار نے ایوب خان توں ایہہ گل منوا لئی کہ اوہ بلوچستان توں تیل نہیں کڈھن گے۔ اوہدے بدلے وچ ایران پاکستان نوں ہر سال اک وڈی رقم ادا کرے گا۔ متر پیاریو، ایوب راج 10.5 ورھے رہیا۔ اوہدے بعد دوجے فوجی راج وچ فوجی حاکم یحییٰ خان نے وی اس معاہدے دی پاسداری اس لئی جاری رکھی کہ اوہ آپ وی ایرانی النسل سن۔ یحییٰ خان توں بعد کجھ عرصہ ذوالفقار علی بھٹو نے وی ایران نوں اپنا سسرال ہون دے ناطے ایہہ معاہدہ جاری رکھیا، پر ایہدے نال نال ہی بھٹو نے قومی آئل گیس کارپوریشن بنا کے بلوچستان سنے پورے دیش وچ تیل، گیس تے قدرتی توانائی دے ہور سورسز لئی پکی پیریں کم شروع کرا دتا۔ متر پیاریو، بھٹو اپنے تھوڑے جیہے عرصے دے اقتدار وچ کئی محاذ کھول بیٹھے۔ اوہناں پہلی اسلامی کانفرنس توں لے کے ایٹمی توانائی حاصل کرن تک بہت وڈے کم کیتے۔ پاک سٹیل دے ناں تے دیش وچ پہلی وڈی سٹیل مل وی لائی، پر اکو ویلے کئی محاذ کھولن پاروں چھیتی اقتدار توں ہی نہیں، دنیا توں وی کڈھ دتے گئے۔ متر پیاریو، اوہناں توں بعد اج تیک ساڈے راکھی پربندھ تے جنگی ٹیکنالوجی ودھان لئی تاں بہت کم ہویا، پر قدرتی خزانیاں توں فائدہ چکن یا سائنس ٹیکنالوجی ول کوئی توجہ نہیں دتی گئی۔ اتوں ہر حاکم نے ودیسی قرضے لین تے اوہناں قرضیاں نوں کسے چنگے کم لان دی تھاں اجاڑن، لٹن تے اپنے بالاں دا مستقبل سدھارن دے چکر وچ دیش تے قوم دا رج کے بیڑا غرق کیتا۔ پچھلے 78 ورھیاں وچ جے کوئی تھوڑا بہت کم ہویا وی، تاں اوہدا انت اخیر ریکوڈک دے سونے دے ذخیرے ورگا ہویا ہے۔ چنیوٹ توں لبھن والا تانبا، ڈیرہ غازی خان وچ تے اٹک وچ لبھن والی گیس، میانوالی دا سٹیل تے لوہا، ہور ایہہ کدھر گواچ گئے؟ اج وی ساڈا دیش بہت سارے خزانے نال مالا مال ہے، پر ساڈے آگو اوہتوں فائدہ نہیں چک رہے۔ اج امریکی صدر ٹرمپ تہاڈی دھرتی وچ پوری دنیا نالوں ودھ مقدار وچ موجود اجیہے قیمتی کیمیکل لیتھیم دے دوالے ہویا ہے، اس لئی تہاڈے نال جھوٹے پیار دیاں پینگھاں وی ودھا رہیا ہے۔ ٹرمپ اس کیمیکل دھات یعنی لیتھیم تے ساڈی دھرتی دے سینے وچ لکے تیل، گیس تے قیمتی پتھراں اور ہور معدنیات کوڈیاں دے بھا کھوہنا یا لینا چاہندا ہے۔ ٹرمپ ہووے یا کوئی دوجا تریجا، ہر اک نے اپنے دیش تے قوم دے بھلے لئی سانوں ٹھگن دی کوشش کرنی ہے۔ تے انج ہی ہونا ہے جیویں اس دنیا دا سب توں قیمتی لال نمک انڈیا نوں 60 ورھیاں تیکر صرف 7 پیسے کلو ویچدے رہے تے اوہ اوہو ہی نمک برآمد کر کے کئی ڈالر فی کلو کماندا رہیا۔ دعا کرو، سوہنا رب ساڈے آگواں نوں سیانپ عطا کرے۔ اگلی ملنی تیک اجازت دیو، رب راکھا۔